فرمایا ہاں انہیں اپنے ماپیاں دی خدمت اتنی کیتی ہے، رب نو راضی اتنا کیتا ہے، ماں باپ دی تابعداری اتنی کیتی ہے، رب نو دی نوکری اتنی پسند آئی ہے، یہ آج قرآن دے مدینے دے اندر پڑھتا ہے، سنائی جنت دے اندر دیندا تے تسی بھی اپنے ماں باپ دی حیا کیتی کرو کہ کوئی نہیں لوڑ تے ماں باپ دا احترام کرنا چاہیے کہ نہیں؟ جے زندہ نے تے نیکیاں جے کما لو، جے ٹر گئے نے تے انہاں دی قبر تے ٹر جایا کرو۔ یہ اتنا اعزاز ہے کہ اگر ماں باپ راضی ہوئے نا تے تسی قرآن اتھے مسجد دے اندر بیٹھ کے پڑھو گے نا تے سنائی جنت دیاں ہورن دے۔ اللہ تعالیٰ نے معراج رات نو کروائی، قرآن دیاں علماء نے 3 حکمتاں لکھیاں نے۔ کتنیاں لکھیاں نے؟ جلدی جلدی بولو تاکہ ختم کریے۔ کتنیاں؟ 3۔ پہلی حکمت کہ اللہ تعالیٰ نے رات بنائی محب تے محبوب واسطے۔ ہن تسی دوجے پنڈے نہ پہ جائے ہو، بیماری یہ نا پھر جدوں تک اگلی گل کھول کے سمجھائیے نہیں تسی فوراً اگو اپنا مسئلہ آپ پہ کر لیندے ہو۔ محب اور محبوب واسطے یہ جڑے سچے تے سچے نے، نقلیاں دی گل نہیں۔ اللہ نے جتنیاں بھی راز والیاں گلاں نے نا وہ راتی لوکی کرتے ہیں، ایندی گل ہے۔ اس واسطے رب نے ایک تے رات نو کروائیے محب تے محبوب دی ملاقات ہے، رب نے رات نو بلایا۔ دوسری علماء نے لکھا ہے کہ دن نے فخر کیتا ہے میرے اندر سورج چمکتا ہے، تیرے اندر اندھیرا ہوتا ہے، دن بھی مخلوق ہے تے رات بھی مخلوق ہے۔ رات نو تکلیف ہوئی اپنی اس کمزوری تے رب آگے روئی، ربا میرے اندر بھی کوئی وجہ چن چاڑنا تاکہ میں بھی تے فخر کر سکاں۔ تے رب نے فرمایا فکر نہ کر، ان قریب میں اپنے محبوب نبی بلاواں گا تے انج نہیں بلاواں گا سورج بھی شرما جاوے گا۔ رب نے فرمایا جبرائیل جا، یا اللہ کلیاں، فرمایا نہیں 70,000 فرشتے نال لے کے جا اور انہاں جنت دے اندر نور دیاں شمع لے کے جا تاکہ میرا محبوب آوے تے رات جگمگ کر رہی ہو۔ ایک 2 گئیاں، تیسری وجہ اللہ تعالیٰ نے رات دے اندر معراج کروائی تاکہ میرا محبوب نبی رات دے اندر معراج کر کے جدو واپس جا کے اعلان کرے نا تے پتہ چل جائے کیڑا محبوب نبی دی آواز سن کے معراج دا واقعہ سن کے تصدیق کر کے صدیق کلواندا ہے تے کیڑا انکار کر کے ابو جہل ابو لہب بن جاتا ہے۔ معراج دی تصدیق حضرت ابو بکر صدیق نے کیتی ہے تے کتنی تلخ جملے دے اندر کیتی ہے۔ حضرت ابو بکر صدیق آپ گھر دے اندر میں حضور سے نے حرم دے اندر میں اعلان کیتا، کافروں نے شور پا دیتا، نہیں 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 اسی نہیں مننا گے، نہیں ہو سکتا، مہینے لگ جاندے نے مسجد اقصی تک جاندے ہیں، تسی آندے ہو میں جنت وچ بھی گیا، جہنم بھی ویکھیا تے میں واپس آ کے رات دے اندھیرے دے اندر، فرمایا نہیں اسی نہیں مننا گے۔ ہولی ہولی نا وچوں 2-4 جڑے کھوچلے سن گئے ابو جہل دے دروازے کھڑکایا کہ ابو جہل جاننا اج ایک بندے نے اعلان کیتا ہے کہ دسو کی ہویا ہے؟ کہندا جی وہ کہندا میں رات دے تھوڑے جے حصے وچ مسجد اقصی بھی گیا، مسجد اقصی تو آسماناں تے بھی گیا، پھر واپس بھی آیا، تو مان لے گا؟ حضرت ابو بکر صدیق اندر میں نہیں مننا گا تے کہ دوجے کو نہیں مار کے کہندے گل تے میرے بن گئی، ابو بکر بھی ساڈے نال رل گیا ہے تے جدوں ویکھیا نا رل گیا تے کہن لگے پھر جڑا یار ہے نا تیرا محمد انہیں کیا تے حضرت ابو بکر صدیق کہندے نہ تانو تسی آکھیا کوئی کہے تے نہیں، محمد تے ابو بکر دی جان ہے، تسی آندے ہو کہ حضور فرما رہے ہیں میں گیا، اگر میرا لجپال نبی یہ آکھے نا رب میں نے ملن آیا، ابو بکر وہ دی تصدیق کرن واسطے بھی تیار۔ یہ عقیدہ جے تے میں آگے جملے بولے نے، انہاں جملے نے اپنی ذہن دی تختی تے لکھو، جڑے اہل سنت دے عقیدے نے او نبی دے قصیدے نے، او نبی دے کوئی زبان خاموش نہ رہے، جو اہل سنت کے عقیدے ہیں وہ نبی کے قصیدے ہیں، اور جو نبی کے قصیدے ہیں اہل سنت کے عقیدے ہیں۔ اللہ تعالیٰ عمل کی توفیق